سرکار دے سینے دیاں قسماں، کدے سرکار دے چہرے دیاں قسماں، کدے سرکار دیاں زلفاں دیاں قسماں، میں پھر عالم تصورات وچ بس صد جدو نیاز عرض کیتی مولا اے سارے لوگی تیریاں قسماں کھاندے نے، تو کدیاں قسماں پیا کھانا ہے؟ پھر آواز آمدی ہے رب آکھے میرا محبوبہ میں تیرے سو ناد رب آکھے میرا محبوبہ زیادہ ودے آج ایدر ہی روکے والد گرامی فرماندے حسن جیڑا بندہ سنے نا والد خطیب دے دل کر دے ادھر ہی دھیان رکھا تے تو آڑا دل کر دے ادھر بھی موہ دے تسی بولو سبحان اللہ گوٹھ ٹلی نہیں پڑی چاہی دی اچھی بولو سبحان اللہ اللہ اکبر کبیرہ رب